السلام علیکم۔ اتنی وسیع دنیا دے وچ پتہ نہیں کتنیاں ہی قوماں آباد نیں تے ہر قوم دی اک اپنی پہچان ہے۔ تے انہاں دی پہچان ہوندی ہے انہاں دے تہذیب توں، انہاں دے رہن سہن توں۔ اس طرح ساڈی پنجاب دی ثقافت وی بڑی خوبصورت ہے، خاص کر کے میلے۔ پنجاب دے میلے، تے میلیاں دے وچ بہترین فنکار آندے نیں، اپنے فن دا مظاہرہ کردے نیں، دستکاری دا مظاہرہ وی کیتا جاندا ہے۔ چوڑیاں، کھانے، مٹھائیاں، سارا کجھ آندا ہے۔ لیکن اس دے نال نال اگر تصویر دا دوسرا رخ ویکھیا جائے تے ایہہ میلے بہت ہی خطرناک روپ اختیار کردے جا رہے نیں۔ سارا کجھ پتہ ہون دے باوجود وی لوگ شرک کر رہے نیں۔ تے عقلاں تے ایسے پردے پئے نیں بھئی ساریاں ہندوآنہ رسماں انہاں اختیار کر لئیاں نیں۔ تے انہاں ہندوآنہ رسماں دے پچھے اپنا ایہہ سارا ایمان خراب کر رہے نیں۔ اس توں پہلے کہ حقیقت توں پردہ چکیا جائے، تسی سب نوں پہلے ایہہ میلے دا اک ٹور مار کے آؤ۔ سائیں نانگے دا میلہ۔ واہ واہ۔ تے ہن اسی گل کرنے آں تصویر دا دوسرے رخ دی۔ سائیں نانگا یعنی کہ محمد حیات تارڑ فیملی نال تعلق رکھدا سی۔ نہ ہی کوئی اللہ دا ولی آیا ہے، نہ ہی کوئی مطلب اس طرح دا ہے سی، کوئی بزرگ ہے سی بھئی ایہدی کوئی یاد وچ جیہڑا میلہ لاندے نیں۔ لوکی جو کہندے نیں، سنی سنائی گلاں تے یقین کر کے تے اوہنوں اگاں چلائی جاندے نیں۔ ایہہ اوتھے بزرگاں کول گئے، ایتھے جیہڑے بیٹھے سی، انہاں دے ملنگ جیہے، جیہڑے اوہ گوہیاں نال اگ لا کے بیٹھے نیں، مچ لایا ہے، دھواں چلدا رہندا ہے۔ انہاں کول پچھیا تے اوہ کہندے نیں جی سانوں پتہ نہیں، ویکھو ویکھی کری ہونے آں۔ دوجے کول پچھیا، اوہ آہندا ہے اللہ راضی پیا ہوندا ہے۔ میرے کول کلپ وی ہے، تاں میں سنا دینا، اللہ راضی پیا ہوندا ہے۔ ایہہ جیہڑا تسی چلا رہے ہو، ایہدا وجہ کی ہے؟ رب راضی ہو رہا ہے۔ اچھا۔ ہور کوئی نہیں، مطلب کوئی خاص وجہ، کوئی کسے نوں ویکھو دیکھی؟ نہیں، نہیں، ویسے پچھ رہے ہاں۔ ویسے خدا راضی ہو رہا ہے۔ اچھا، تے تسی کنے سالاں توں کردے پئے؟ اللہ خوش ہو رہیا، مچ لگا ہے۔ بزرگ نوں اگ بڑی پسند آئی، اسی اگ لائی۔ حالانکہ کسے نہیں پتہ بزرگ نوں اگ پسند آئی۔ ایہہ بزرگ، پہلی گل، بزرگ ہے ہی نہیں سی، دماغی توازن نہیں سی ٹھیک، ننگا گھومدا رہندا سی۔ میرے کول دادے وی میرے ہن، اوہ انہاں نوں جاندے نیں، اک دو واری ملاقات وی ہوئی۔ نروج پور دا آیا۔ ہاں۔ کردے کی ہے؟ دو بھرا سنیا آئے۔ دو بھرا نے، اوہ صاحب خان دے۔ اوندا ناں صاحب خان، ایہدا ناں کی آیا؟ ایہدا ناں حیات۔ ایہدے ناں تے میلہ کیوں لاندے نیں؟ ہاں؟ میلہ کیوں لاندے نیں؟ کوئی اللہ ولی آیا؟ بس میں اسی گل کردے ہاں تصویر دا دوسرے رخ دی۔ سائیں نانگا یعنی کہ محمد حیات۔ اللہ ویسے سمجھ سارے پوہ دی راتیں ہوئیاں۔ ہاں۔ ایہہ بندے دے پھل سکدے۔ اچھا۔ اوہ باہر نہیں سکدا۔ نہیں، اوہ کوئی ہوندا ہے نا، کوئی بڑا ہی اللہ دا ولی آ، اوندے انہاں دربار چا بنایا۔ نہیں، ولی شریف کوئی نہ۔ ننگا گھومدے رہنا، کتے اوہ سارے اپنے باہر ہی رہنا۔ ہن تسی دسو سہی بھئی اک بندہ بالکل ننگا گھومدا رہندا ہے، اوہنوں پتہ ہی نہیں شادی اسلام کی آہندا ہے، اوہ اللہ دا ولی کیویں ہو سکدا ہے؟ ہن اللہ دے ولی لوکاں نوں آکھنا پردہ کیتا کرو، آپ پردہ کردا نہیں، گھومدا پھردا رہوے، اسی نہیں من سکدے۔ ملنگ جیہڑے نیں باہر بیٹھے، مچ لایا، دھواں مچایا جی، بابے نوں اگ بڑی پسند ہے۔ بابے، ایہہ جیہڑے ملنگ نیں اوتھے نیں، اک تاں پیسے لٹدے نیں لوکاں کولوں، دوسرا اوتھے سارا دن بوٹی پیندے نیں، انہاں نوں اوہ اپنی ہوش نہیں ہوندی، انہاں ملنگ دی کی خدمت کرنی، اللہ راضی پئے کردے نیں۔ اگر اسلامی طور تے ویکھیا جائے تاں تسی قبرستان وچ کہندے آ بھئی بندے نوں بولنا تک نہیں چاہیدا اچا۔ اسی اوتھے جا رہے ہاں، قبراں دے اُتے قبراں ٹپدے جا رہے ہاں، ڈھول وج رہے نیں، ڈھول وجاندے وجاندے جا رہے ہاں۔ بیبیاں گھنگھر مارے گھڑولی لے کے جا رہیاں نیں، "اے بابا سائیں نانگا میرا آہ کم کرا دے، میں تیرے تے گھڑولی چڑھاں گی۔" مینوں یقین منو بڑا افسوس ہوندا سانوں، اسی دنیا دی جاہل ترین قوم آ جیہڑی بغیر سوچے سمجھے ایویں جا کے گھڑولی چڑھن نال یار ساڈی مت ماری گئی اے۔ میلے ٹھیک نیں، لانے چاہیدے نیں، لیکن میلے اس طرح نہ لاؤ کہ تسی اپنی ہر شے بھل جاؤ، بھئی تسی خدا نوں بھل جاؤ، بھئی خدا کی آہندا، تسی کسے ہور بندے تے جا کے، مطلب فرمائشاں کرو، مینوں آہ شے دے، میں گوہے چاڑھاں گی، مینوں بیبیاں گوہے چاڑھ کے بھئی سانوں جد تک میرا بچہ نہیں ہو رہیا، اوتھے جا گوہے چاڑھنے نیں، ملنگاں نوں جا کے بوٹی پوانی اے۔ او تسی اللہ اگے دعا کرو، سارا کجھ کرن والا اللہ اے۔ ٹھیک اے، میں ایہہ سائیں نانگے نوں بزرگ نہیں مندا، میں نال نہ اینا کوئی گل کیتی اے، لیکن ہو سکدا اے اس کوئی ایسا کم کیتا ہوئے۔ بڑیاں گلاں ہوندیاں بڑیاں نیں بھئی سائیں نانگے، سائیں نانگے کد نوں انج کیتا تے کد بھج وگی۔ مجھاں نوں آکھیا، او ددھ دتا تے مجھاں نہ ملیاں انہاں دیاں۔ اور ایہہ وی اک گھر ول گیا بھئی انہاں لتر مار کڈھ چھڈیا، او اگوں آہندا بھئی تیرا پتر وی ایندا ہونا۔ اگوں خدا نہ خواستہ اگر ایہہ اتفاق ہو وی جاوے، انہاں دا پتر وی اک تھوڑا مینٹلی ڈسٹرب نکل آوے تے آکھنا، "واہ واہ واہ، پیر آیا، بڑا پیر"، اج جا کے اوہدے پیریں پے جانا۔ سانوں خدا دا خوف کرنا چاہیدا، ایہو جیہی گل کوئی نہیں ہوندی۔ جو کردا اللہ کردا، اوہدی حکمت ہوندی اے۔ اللہ کولوں منگیا کرو جو چاہیدا اے تے اوہی دین والا اے، کوئی نہیں اے۔ ہاں، اچھے اللہ دے ولی جیہڑے آئے، او گزر گئے نیں۔ اج کل تاں زیادہ تر فراڈیے چل رہے نیں۔ اگر کوئی ہووے گا، مینوں نہیں پتہ، جو مینوں سمجھ چ آیا میں تاں دس دتا۔ اگر کسے نوں گل بری لگی ہووے تاں معذرت۔ السلام علیکم۔